اے جڑی عقل ہے نا اے بندے دی مات کس طرح مار دی. ایک بزرگ ہوئے نے کلندر علی سہروردی رحمت اللہ تعالی علیہ, انہوں نے کتاب لکھی سیاہ لامکاں. او دے چ انہوں نے لکھیا کوٹلی لوہارا دے اندر نا ایک سید زادے سن سید فضل شاہ رحمت اللہ تعالی علیہ, وہ مجذوب بزرگ سن. اور مجذوب ایک خاص کیفیت دا نام ہوندا ہے. ایتھے جناب والا کوئی 4-5 مہینے نہ آئے وہ آخدے نے اے مجذوب ہے. اے مجذوب نہیں, سمجھ آ رہی بات دی ہے. باقی سارا پتہ ہے 500 دے نوٹ دا کیڑا رنگ ہے تے 1000 دے نوٹ دا کیڑا رنگ ہے, نہیں پتہ تے انہوں پاکی پلیتی دا نہیں پتہ. اللہ دے بندے جدوں رب نے قرآن چ آکھیا ہے اسی پاکاں نو پسند کرنے ہیں, اسی پاکاں دے نال پیار کرنے ہیں. اور یاد رکھو علماء نے لکھیا مجذوب دی ایک نشانی ہے ہوندی ہے, انہوں اگر تسی نیکی دی دعوت دو نا وہ تہاڈی طرف کانڈے نہیں کرے گا, وہ تہاڈی بات دا رد نہیں کرے گا. تے او مجذوب بزرگ نا چلدیاں کینٹ صدر ال پہنچے. کینٹ صدر دا پتہ جے کہ نہیں, کینٹ صدر ال پہنچے. اوتھے نا پادری دا تے ایک مسلمان دا مناظرہ ہوندا پیا سی. پادری آکھ لگا جسم بھاری ہے اینو اوتے سٹیے نا تے تھلے آندا ہے, اوتے سٹیے تے تھلے آندا ہے. تے آسمان دا کھلنا جیڑا وے نا اے ناممکن ہے, امپاسیبل ہے. آسمان تسی کہندے ہو دروازے کھلے تے نبی پاک 7 آسماناں تو اتنے گئے, کہندا ہے تے آسمان دا کھلنا پھٹنا ہے ناممکن ہے کہ آسمان کثیف ہے کہ نہیں پھٹ سکدا وے. ان مسلمان اپنی طرفوں دلائل دیندا پیا سی, اینجی لوکاں دا جمع غفیر لگیا دا. او مجذوب بزرگ سائیں فضل شاہ سید زادے سن, انہاں آ کے ایک بندے نو پوچھیا, کہن لگے کی گل ہے لوکی آپس دے اندر کلام کردے پے نے, وجہ کی ہے؟ انہاں کہیا جی تسی اپنا کام کرو, علمی گلاں نے تہاڈا ادے نال کوئی تعلق نہیں. وہ سائیں ہو رہی ہے ایک نو لے کے سائڈ تے کہن لگے یار دس تے صحیح ہوندا پیا کی ہے. انہاں آکھیا جی پادری کہندا ہے جسم ہے بھاری, اے میں قرآن ہاتھ پھڑیا دے, میں قرآن ہاتھ پھڑ کے کہنا وا واقعہ سچ ہے. جے تانوں اے دے اوتے بھی کوئی شک شک ہوئے نا تے پھر تہاڈا بھی اللہ ہی حافظ ہے, کیونکہ تانوں کیوں اس وجہ دے نال اس واقعے دے اوتے مور ایسے بندے نے لائیے جنوں دنیا مفتی امین رحمت اللہ تعالی علیہ دے نام تو جاندی ہے. فیصل آباد والے جناب کوثر لکھی گیا ہے, انہوں نے اس واقعے دے اوتے مور لائی کہ واقعہ سچا بالکل اتھینٹک ہے. او جناب سائیں فضل شاہ نو دسیا گیا, پادری کہندا جسم بھاری ہے تے جسم اوتے کنج چلا گیا, اینو اوتے سٹیے جسم تے تھلے آندا ہے تے آسمان کنج کھل گیا. انہوں نے پتہ لگ گیا, سائیں ہوراں نے جا کے پڑھ لیا. پادری نو کہن لگے میں اگر آکھاں میرا وجود دوار تو پار جائے تے مان جائیں گا؟ وہ آخدا نہیں. میں کہا کیوں؟ کہندا دوار بھی بھاری ہے جسم بھی بھاری ہے, جسم تے نہیں نا دوار دے اندروں لنگ سکدا. سائیں ہوری مسکرا کے آکھن لگے جے لنگ جا, جے لنگ جاواں. انہیں آکھیا ہو ہی نہیں سکدا. کہنے لگے جے لنگ جا تے من جائیں گا؟ انہیں آکھیا جی من جاواں گا. چلو پائیں پادری سی من تے گیا نا, او من جانا ہی پادری ہے. ان لوکاں نے دیکھیا مجذوب بزرگ سید فضل شاہ رحمت اللہ تعالی علیہ سب دے سامنے دیوار تو کدی اس پار جاندے نے تے کدی واپس آندے نے, کدی پار جاندے نے تے کدی واپس آندے نے. مسکرا کے آکھن لگے جدوں انہاں دے غلاماں دی شان ہے وے کہ انہاں دے سامنے دکان اے دیوار رکاوٹ نہیں بن سکتی, تے جنوں رب بلائے آسمان کس طرح رکاوٹ بن سکدا وے. ان مفتی امین صاحب نو کنج پتہ لگ گیا کہ واقعہ سچ ہے. وہ کہندے نے فیصل آباد دے اندر ڈاکٹر خورشید صاحب سن, انہوں نے مینوں دعوت بلایا تے جدوں میں انہاں دے گھر گیا تے انہاں دے والد گرامی کافی ضعیف ہو چکے دے سن, ایج انہاں دی بڑی ہو چکی دی سی. وہ بھی ملاقات چ بیٹھے تے کرامات دے اوتے نا گفتگو چھڑ پئی. انہاں آکھیا کہ کرامات دے اوتے دلائل بھی بڑے نے, لیکن ایک کرامت میں سیالکوٹ دے اندر اپنی اکھاں دے نال دکھیے. مجذوب بزرگ سن, دیوار تو پار جا کے بھی دس دے پے سن تے واپس آ کے بھی دس دے پے سن. تے میں کہا پھر منو نا یہ شان خدمت گاروں کی, اے جملہ بھی نہ پڑھو تے پھر موجے تواڈی. یہ شان خدمت گاروں کی, یہ شان خدمت گاروں کی, سردار کا عالم کیا ہوگا
یہ شان ہے خدمت گاروں کی. پڑھو سردار کا عالم کیا ہوگا, معراج کی شب حق سے ملنے وہ عرش مولا پر پہنچے. معراج کی شب حق سے ملنے وہ عرش مولا پر پہنچے. رفتار کا عالم کیا ہوگا, گفتار کا عالم کیا ہوگا. پڑھو رفتار کا عالم کیا ہوگا, گفتار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے دن دیکھے, ہر کوئی فدا ہے دن دیکھے, ہر کوئی فدا ہے دن دیکھے, ہر کوئی فدا ہے دن دیکھے. دیدار کا عالم کیا ہوگا, رفتار کا عالم کیا ہوگا, گفتار کا عالم. دل کردا پیا بھی شعر پڑھدا. جس وقت تے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی, اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم. آکھو سبحان اللہ.